گل سمجھ کے اندر جاون لگے آؤ فرشتے نے دھکا مار کے پوچھا کدھر آ رہے ہیں کہنے لگا میری بیگم دا محل ہے فرشتے نے آکھا نا ایتھے ہوئی ہوتا جنہیں خریدی آئے ہوئے بادشاہ دی آنکھ کھل گئی ادھی رات ویلے دوڑتا دریا دجلہ دے کنارے آیا دیکھے حضرت پہلوان دا نہ بیٹھے اجے بھی کروں دے پہ بنا دینے قریب آگے پوچھتا بابا جی کی پہ کر دے ہو فرمایا جنت کوٹھے پہ بنانا عرض کر دے لج پالا کو بیچ دے ہو فرمایا کو گاؤں کمیلے بیچ دینے ہو عرض کر دے کنے دا بیچ دے ہو فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے عرض کر دے لج پالا زبیدانو 10 دینار دا بیچے آجے مینو ہیریاں دا پیالہ بھر کے دا مہنگا بیچ دے ہو فرمایا بادشاہ جیڑا سودا ویخ کے کرے انہوں مہنگائی بیچنے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف جگہ کھلے آوے ہن جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے ہن کا میں تھے رکھیا جی پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ گلا خراب ہو جائے صبح لوگ پوچھاں تیرے گلے نو کی ہویا آخی راتی بلیاں دا ذکر ہوندہ رہا میں سبحان اللہ کہندہ رہا کوئی اور محفل ہوندی میں پوچھ لینا سی انتظامیہ کو لنگر ہے کہ نہیں تے ایتے بلیاں دا ڈیرہ ایتے تے لنگر پہلے کھوان دینے محفل بعد چو سنان دینے سیانے کہندے نے جدہ کھائیے اودا گائیے جدی امی نے 10 کے بھیجا پترہ تم پلے آئی محمد دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ سنیے قرآن اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا قرآن دیا میں 4 آیتہ پڑھیا ان 4 آیات دا ترجمہ پنجابی چا آسان کر کے عرض کران تے کسے بابے نے آکھیا سی لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی رفیق تو تارے گندہ رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے آؤ میں انہا جگراتے والا دا ذکر کرا تے اجازت ہوئے تے ان آیات دا ترجمہ حضرت پیر باہو کو لو کروا کے دیواں بے مرشد نلمہ کدے بولے آئی نہیں مرشد والا بولے سبحان اللہ عارفان سلطان عمدت الکاملین خطب المکملین قدوت السالکین برحان الواسلین حضرت سخی فنا فی اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ یہ دا ترجمہ بٹھا جا فرمایا آپ ارشاد فرما دینے راتی رتی انہاں نیند نیاوے تے دینے بات حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایوہ اللہ سبدا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ
سلفی وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی تیری ضائع گئی ہے جبانی ہوں میں قربان تینا تھی باہوں جنا ملیا پیر جیلانی راتی رتی انہاں نیند نہ آوے پیرے باہو فرماندے نے رات گزر جاندی انہاں نو رتی نیند نہیں آندی لگی والیاں دی آنکھ نہیں لگ دی عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی جیڑا عشق انسان نو بستر تو اٹھا کے مسلے تے نہ بٹھاوے او عشق کادا او عشق کادا جیڑا انسان نو بستر تو اٹھا کے مسلے تے نہ بٹھاوے میرے ملت نوجوانوں آج انہاں دا ذکر کرن لگا جڑے راتاں جاگ دے سے محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے فرمایا من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین فرماتے نے جڑا راتاں اٹھ کے قیام نہ کرے کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا صوفیاء فرماتے نے جدیاں لگاتار 3 تہجد دیاں نمازاں چھوٹ جاون او مرتبہ ولایت تو گر جاندا ہے میری ملت نوجوانوں اللہ فرماتا میں رات نو ملنا جے میں نو ملنا ہی تے رات نو اٹھ میں جملہ عرض کر لگا صوفیاء تشریف فرمانے اہل دل تے اہل تصوف تشریف فرمانے انہاں دے نامی کرن لگا میں اکثر کیا کرنا عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے محبوب راتاں نو مل دے اور میرے جملے تے شب معراج گواہ محبوب راتاں نو مل دے کیا بات علماء صاحب کیا بات کیا بات کیا بات جی کیا الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھ لو اللہ نے پورے قرآن چ کدھر بھی سون والیاں دی تعریف نہیں کیتی رب نے جدو کیتی جاگن والیاں دی تعریف کیتی انجا رب فرماتا ہے میں رات نو سکون لی بنایا لتسکنو فیہ اللہ فرماتا سا رات وچ سکون رکھے اسی دنیا دار سمجھنے آخر رات سون لئیے اتسانو بابیاں دسیاں کہ رات سون لینی سکون لئیے کوئی رات بستر تے لیٹ کے سکون لیندہ ہے کوئی مسلح تے کھلو کے سکون واہ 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 کیا بات کیا بات کیا بات جی کسے نو رات سون کے سکون ملدہ ہے کسے نو جاگ کے سکون ملدہ ہے کسے نو سکون ویچ سکون ملدہ ہے تے کسے نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم رات نو او دی یاد جو تڑپ کے پھڑپ کے سکون ملدہ ہے پتہ لگیا سکون اپنا اپنا ہے لے چلا میاں محمد بخش دے دربار تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی کئی بیلی فاروقی صاحب گھروں صلاح کر کے اندھے نے جو مولوی ٹھل لالے میں نہیں بولنا انہوں نے 23 سالاں چ میں نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دے آئیو او بولو سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے آج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آیا ہاں یار جی دا بہریا ٹونے چا 10 مرلے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں ہوتی میں اتنا امیر ہو گیا تے جی دا جنت چا باغ لگ جائے اپنے اپنے حصے دا باغ لگا کے جاؤ تو اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا راتی کتان راتی کتان راتی تم راتی تانا لاوا ایک تند جائے کبلڑی بہ گئی مت مالک مول نہ پاوا ایک تند جائے
कबलड़ी पै गई मत मालिक मोल न पावा। मियां साहब फरमाते ने रात पवे ते भाई रात पवे ते बे दर्दाना नींद प्यारी आवे दर्द मदानो याद सजन दी इस ते आयान जगा। जे मैं गल जगराते दी छेड़ छड़ी ते फिर जगराते ते टुर पैनी है, पर मैं चुके थोड़ा जा जगराते वालों का जिक्र करना है। वो जिन्हां दी अख माही ना लग जाए फिर उन्हां दी अख नहीं लगती। लफ्ज़ वली दे उलमा ने तकरीबन 18 मायने लिखे। मिरकात दे अंदर लफ्ज़ वली दे 18 मायने लिखे गए। पहला मानी अल वलियो अल वारिस, वली ओ होंदा जेड़ा वारिस होवे। कई बेली गड्डी ते लिख देना अल्लाह रसूल ते अल्लाह नबी वारिस, ते बेली पूछते ने अल्लाह ते वारिस है नबी किवें वारिस है? भाई इन्नमा वलियुकुमुल्लाहु व रसूलुहु, अल्लाह भी वली है ते रसूल भी वली है। अल्लाह भी वारिस है ते नबी भी वारिस है। ते वली ते है नहीं वारिस ना, उन्हां दे सदके कौन है दिवाली दी बारगाह च हजरत अनस बिन मालिक दी अम्मी जान बचपन च हजरत अनस नूं ले आईयां ते गोदी च रख के अर्ज कर दियां यतीम हो गया है, एदा कौन वारिस है? मेरे नबी ने फरमाया अन वलियुहुम फिद दुनिया वल आखिरा, फरमाया मैं दुनिया च भी इन्हां दा वारिस हां ते क़यामत नूं भी इन्हां दा वारिस। सुभान अल्लाह। आ हुण मैं दसां वली किवें वारिस है। पढ़ा कुरान। थोड़ा जा हौला बोलो, बार आवाज नहीं जानी चाहिए। हाथ बिल्कुल नहीं चुकना, मत किधरे को शहीद ना हो जाए। उच्चा बोलो मोतियां अली सरकार, उच्चा बोलो सुभान अल्लाह। आओ सुनो कुरान वली कादा वारिस होंदा, जे वारिस है ते कादा वारिस है। अल्लाह ने रिज़ा फरमाया वलक़द कतबना फी ज़बूरि मिन बादि ज़िक्रि अन्नल अर्द यरिसुहा इबादियस सालिहून। परवरदिगार ने इरशाद फरमाया तुसी अपनी जमीन दा वारिस अपने पुत्रां नूं बनांदे हो। अल्लाह ने फरमाया मेरा ते पुत्र कोई नहीं, फरमाया अन्नल अर्द यरिसुहा इबादियस सालिहून। अल्लाह फरमाता मैं अपने वलियां नूं अपनी जमीन दा वारिस बना दिता है। अर्ज कीती या लग्या वली सिर्फ जमीन दा वारिस। अल्लाह ने फरमाया किधरे वली दी विरासत नूं थोड़ा ना समझे। आज फरमाया तिलकल जन्नतुल नूरिसु मिन इबादिना मन कान तकिया उलाइका हुमुल वारिसून अल्लज़ीना यरिसूनल फिरदौस हुम फ़ीहा खालिदून। इन्नल्लज़ीना आमनू वअमिलुस सालिहाति कानत लहुम जन्नातुल फिरदौस नुज़ुला। अल्लाह ने फरमाया वली जमीन दा भी वारिस है ते वली जन्नत दा भी वारिस है। ते जेड़ा जेड़ी चीज दा वारिस होवे जिन्नू चाहे दे देवे। अच्छा जमीन दे भी वारिस ने ते जन्नत दे भी वारिस ने। मियां साहब रहमतुल्लाह अलैह फरमाते ने कलम रबाना नून वल कलम वमा यस्तुरून, कलम रबाना भाई कलम रबाना, कलम रबाना ए हथ वलियां दे वली लिखन जो
मन भावे ए वलियां नू रब ताकत बख्शी ओ लिखे लेख मिटावे। सुनो वली दी विरासत, जन्नत दे भी वारिस ने ते ज़मीन दे भी वारिस ने। हदीस पाक सुनावा मिठी जी। सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। अजे मैं सिर्फ लफ्ज़ वारिस ते गुफ्तगू कर लगा जे 18 महीने ने 18 तकरीरां बनदियां जे एक एक महीने ते गुफ्तगू करिए। शाह जी अल वली अल वारिस, वली ओ होंदा जेड़ा वारिस होवे। ए ते पता लग गया कुरान विचों कि जन्नत दा भी वारिस है ते वली ज़मीन दा भी वारिस है। जन्नत किवें वारिस ने? मदीना तैयबा दी गली ते आओ सामने ताजदार सदाकत खलीफा बिला फसल अमीरुल मोमिनीन हुस्न अव्वल दा इश्क अव्वल, या इंज कह लवा इस्लाम दे बूटे ते पहली बहार आई ते जड़ा पहली बहार दा पहला फल लग्या ओदा नाम अबू बकर सिद्दीक है। इस्लाम दे बूटे दी पहली बहार दा पहला फल बेशक बेशक अबू बकर सिद्दीक। और सामने ताजदार सदाकत आ रहे, इधरों मौला कायनात सदर बज़्म विलायत असदुल्लाहिल गालिब गालिबुन अला गालिब हज़रत सैयदना मौला अली इब्न अबी तालिब रज़ियल्लाहु ताला अन्हु तशरीफ लेके जा रहे। दुआ यारां दी मुलाकात हुई ना ते हज़रत सिद्दीक़ अकबर फरमा लगे अली मुबारक होवे। फरमाया हुजूर कादी मुबारक? फरमाया नबी पाक को उठ के आ रहे हैं तो हुजूर फरमाते ने जाओ जाके अली नु मुबारक दियो, क़यामत नु जन्नत दियां टिकटां मेरा अली वंडेगा। उलाइका हुमुल वारिसून, जन्नत दियां टिकटां मेरा अली वंडेगा। मौला अली फरमान लगे खैर मुबारक अबू बकर तेनू ही मुबारक होवे। आपने फरमाया जन्नत दियां टिकटां अली तू बननियां ने, मैनू कादियां मुबारक पे देना है। फरमाया तुहानू ते नबी ने फरमाया जन्नत दियां टिकटां अली वंडेगा। मैनू नबी ने फरमाया अली याद रखी जन्नत दियां टिकटां तू वंडेगा, उन्हां टिकटां ते मोहर सिद्दीक दी होवे। उन्हां टिकटां ते मोहर सिद्दीक दी होवेगी। फरमाया अली फिर मेरे नाल सौदा कर। हजूर किवें दा? फरमाया जेड़ा क़यामत नूं तेरा मुनकर आया ना मैं मोहर कोई नहीं लगा के देनी। ते मौला अली हंस के फरमान लगे सोहणिया आलम दे तेरा मुनकर टिकट मैं भी कदों देन लगा वां। जन्नत च ओ ही जावेगा जेड़ा अली दा भी गुलाम है ते जेड़ा सिद्दीक दा भी गुलाम है। कोई क्यों होए जो जन्नत दे वारिस जिन्हों चाहे अता कर देन। होर आसान कर देवां ए ते दरबारे मुहम्मद च बैठन वाले ना। एक दिन खलीफा हारून रशीद दी बेगम दरिया दजला दी सैर पे कर दी ते वक्त दा दरवेश हजरत बहलोल दा ना रहमतुल्लाह ताला अलैह दरिया दजला दी रेत इकट्ठी करके ना अपने पांव ते घरों दे छोटे छोटे घर पे बना देने। अजे मैं तुसी ते मैं बचपन च रेत पांव ते रख के घर बना दे सा ना। हजरत बहलोल दा ना दरिया दजला दे किनारे बना रहे। बीबी जुबैदा करीब तो गुजरी ते अर्ज कर दी हुजूर की पे कर दे हो? ते हजरत बहलोल दा ना रहमतुल्लाह अलैह फरमान लगे मैं जन्नत च कोठे पे बनाना। ते जुबैदा कहंदी हुजूर कोई बेच दे भी हो? फरमाया को गाहक मिले ते बेच देने। हजूर किन्ने दा बेच दियो? फरमाया को 10 दिनार देवे ते बेच देने। जुबैदा खातून ने अपनी नौकरानी को 10 दिनार लेके ते हजरत बहलोल दा नाम पेश कीते। आपने 10 दिनार दरिया दजला च सटे ते एक घरों दा ढा के फरमांदे ने जा जुबैदा जा तेरा जन्नत च कोठा पक्का हो गया। साहब दादा साहब वो कैसे प्रॉपर्टी डीलर ने जेड़े जमीन ते बह के जन्नत दे सौदा करी जा रहे हैं। मैं किताबा च पढ़िया कि दरिया के दूसरे किनारे 2 या 3 बहन ते भाई बचपन च रोजाना मछलियां पकड़न आते हैं। तो मछली पकड़ के जो घर जाते हैं मां जो मछली का पेट चा कर दी तो विचों दिनार निकलते हैं। पापा इस किनारे ते बैठ के ते उस किनारे वाले दे रिज़्क दा एहतमाम पिया करदा। जुबैदा जदों घर आई तो शाम दे वेले जदों हारून रशीद घर आए ना ते अपनी बेगम ने पूछा कि अज दिन कैसा गुजरिया। बेगम ने अर्ज की हुजूर मैं अज दरियाए दजला दी सैर करन गई। हजरत बहलोल दा नाम पे बैठे सन ते ओ घरों दे बना रहे थे। मैं पूछा
की कर दियो। फरमाया जन्नत च कोठे पिया बनाना। मैं अर्ज की को बेच दियो। फरमाया को गाहक मिले ते बेच देने आ। अर्ज की हुजूर किन्ने दा बेच दियो। फरमाया 10 दिनार कोई देवे ते बेच देने आ। मैं 10 दिनार दिते, उन्हां दरिया च सट के एक गरोंदा ढा के फरमाया जा तेरे जन्नत च कोठा पक्का हो गया। हारून रशीद अपनी बेगम नूं कहन लगा उते दरवेश उते मजजूब है ते तू 10 दिनार जाया करके आ गई। ते बेगम अपने शौहर वाल वेख के कहन लगी अगर 10 दिनार जाया हो भी कहते असी इतने बड़े शहनशाह सानू 10 दिनार नाल फर्क केड़ा पै जाता है। बादशाह हारून रशीद इतना बड़ा बादशाह सी कि एक दिन फिजा च बदल दा टुकड़ा उड़दा जा रहा ते बदल दे टुकड़े नू इशारा करके कहन लगा जा जमीन दे जिस हिस्से च बसना जाके बरस, तेरा खिराज मेरे तक लौट के बगदाद वापस आवेगा। यानी कि तेरे नाल जिथे भी बारिश होगी उस बारिश नाल जिथे भी फसल हुई उस फसल का टैक्स वापस बगदाद मेरे तक ही आना है। इतनी बड़ी शहनशाही। बादशाह दी बेगम कह लगी कि सानू 10 दिनार नाल फर्क केड़ा पै चले। नौजवान जेड़े रात नूं हारून रशीद बादशाह लेटिया, बादशाह हारून रशीद कहंदा ख्वाब विच वेख्या जन्नत दी सैर पिया करना। जन्नत दी सैर करदियां करदियां वेखिया एक महल दे दरवाजे ते ज़बैदा दा नाम लिखिया। अपनी बीवी दा महल समझ के अंदर जावन लगे आओ। फरिश्ते ने धक्का मार के पूछा किधर आ रहे हैं? कहन लगा मेरी बेगम दा महल है। फरिश्ते ने आख्या ना ना इत्थे ओही आंदा जिन्हें खरीदिया आए होवे। बादशाह दी अख खुल गई। अद्धी रात वेले दौड़दा दरिया फजला दे किनारे आया। देखिया हज़रत पहलवान दा ना बैठे ने अजे भी करोंदे पे बना देने। करीब आके पूछदा बाबा जी की पे कर दे हो? फरमाया जन्नत कोठे पे बनाना। अर्दे कर दे लजपाला को बेच दे हो। फरमाया को गाहक मिले बेच देने हो। अर्दे कर दे किन्ने दा बेच दे हो? फरमाया प्याला भर के हीरियां दा लेने। अर्दे कर दे लजपाला ज़बैदा नूं 10 दिनार दा बेचे आजे, मैनू हीरियां दा प्याला भर के दा महंगा बेच दे हो। फरमाया बादशाह जेड़ा सौदा वेख के करे उन्हों महंगा ही बेचने। जेड़ा सौदा वेख के करे। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीक, नाराए हैदरी, आस्ताना अली अलीपुर सैदा शरीफ, फैदाने चूरा शरीफ। हुण बोलो सुभान अल्लाह। आख्या जेड़ा सौदा वेख के करे उन्हें महंगा बेचने। पता लग्या वारस ने ना जन्नत दे, जिन्हों चाय बेच दे। सुभान अल्लाह। इस जमीन दे भी वारिस ने। अन्नल अर्दा यारिसुहा इबादी सालिहुन। एक गल जमीन दी भी सुन लो किवें वारिस ने। हजरत उमर फारूक दा दौरे खिलाफत ते माई मदीने दी ना अपने हथां दे उत्ते सरों दा तेल लैके प्याले च जा रही। अचानक माई नूं ठोकर लगी ते प्याला जमीन च डुल गया ते चूस लिया। जमीन ने ना सारा तेल चूस लिया। माई मदीने दी गली च बैठ के पे रोवे ते उधरों हजरत उमर फारूक आ गए ते आपने वेख्या माई मदीने दी गली च रोवे ते माई दे करीब आके फरमांदे ने अम्मा गली होवे मदीने दी, दौर होवे उमर दा ते तू मदीने दी गली च बैठ के रोवें ते क़यामत नूं उमर नूं पुछ नहीं हो जानी। एक अज दे हुक्मरान जिन्होंने सारे रोंदे ने। एक ओ सन के माई रोई ते आपने फरमाया माई जे तू रोई ते मैनू पुछ हो जानी है क्यों रो रही? माई इशारा करके कहने लगी उमर आवे आ वेखना जमीन ने बेइंसाफी कर दी थी। मैं तेल पैसे जोड़ के लेके आई ते तेल चूस लिया जमीन ने। आपने फरमाया माई जी रोबो ना, उठो आओ मैं तेनों बैतुल माल जो तेल दे देवां। माई भी को अज दी माई नहीं ना, उमर फारूक दे दौर दी माई सी। ते माई कहने लगी मैं क्यों गरीबां दा माल लवां, मैं अपना ही लेना, मैं क्यों गरीबां दा माल लवां। हजरत उमर फारूक नूं जलाल आ गया। दुर्रा पकड़ के जमीन ते मारिया ते जमीन ते मार के कहने लगे जल्दी कर माई दा तेल वापस कर, तेनों नहीं पता मैं तेरा बारिश पे बोलना। आपने इन्ना फरमाया तेल उबलिया। माई प्याला पकड़ के दौड़ी भरन वास्ते ते आप फरमाते ने अम्मा जी मां भी अदल कीता है, जमीन ने भी अदल कीता, तुसी भी जरा अदल ही करया जे। माई कहती भी उमर मैं का अदल करा, पर मैं जिन्ना रुड़िया सी ओना कोई लिया जाए।
سبحان اللہ ان الارض یرثھا عبادی الصالحون، اے پاک پتن دا تاجدار، چشتیاں دا امام، فرد الفرید، فرد الافراد، فرد واحد، حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، آپ دی بارگاہ چک مائی آئی تے آکے عرض کر دی حضور صبح بیٹی دی شادی ہے تے کو تحفہ دیو، میرے کول پیسے کوئی نہیں، آپ دے کول بھی کوئی نہیں سن، آپ نے فرمایا مائی او مٹی دا ڈھیلا لے کے آ، مائی مٹی دا ڈھیلا لے کے آئی، بابا جی فرید الدین گنج شکر نے اس طرح تلی تے رکھ کے نا فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ، کلمہ طیبہ پڑھ کے پھونک لگا کے تے مٹی دا ڈھیلا بی بی نو پکڑایا، آپ دے ہتھاں چ مٹی دا ڈھیلا تے مائی دے ہتھاں چ گیا تے سونے دا ڈھیلا، مائی نے گھر جا کے نا تے مٹی دا ڈھیر لگا لیا تے کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی، سویرے اٹھ کے ویکھا تے مٹی رہی، سویرے آ کے تے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے ماں بھی اسے نبی دا پڑھیا، تو کلمہ پڑھ کے پھوک ماری تے مٹی سونا بنا دیتی، میں ساری رات پڑھ دی رہی ہوں تے مٹی دی مٹی رہی، بابا فرید نے فرمایا کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان تے فرید دی چاہی دیئے نا، فرمایا اسی ولی کو مٹیاں سونے بنا نہیں آئے، اے دسنا چاہنے آکے بندے آئے اس قرب وچ آوے تے مٹی سونا بن جا دیئے تے تیرا وجود بھی ایسے مٹی دا بنے ہیں، نہیں سمجھے تے آسان کرا، مٹی دا ڈھیر ہوئے تے 100 سال بھی پیا روے تے ڈھیر دا ڈھیر ہی ہے، تے جے کولوں دی کمیار گزر جائے تے او مٹی دے ڈھیر نو اٹھا کے لے جاوے تے جا کے آوے تے رکھ کے او یا تے پیالہ بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا کنالی بنا دے گا یا طباق تے پیالہ بنا دے گا، کو سونا یا برتن تے ظروف بنا دے گا، پتہ چل گیا جی مٹی پئی روے تے مٹی دی جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونی جی چیز بنا دے دے تے بندیا تیرا وجود بھی اسے مٹی دا بڑے ہیں، یہ پیا روے تے مٹی تے جے کسے لگ جائے کاریگر دے ہاتھ، جے لگ جے کاریگر دے ہاتھ تے وے پھر کڑیاں سونیاں شیواں بنا کے دیندہ ہے، تسی بولے نہیں سبحان اللہ، اچھا بولو، میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا قلب میرے چندرا بجیا کنجی سائیاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندران دل لگے دل میرے، مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے کہ بابا جی سن تے بکریاں چار دے سن جنگل اچھ، جدو جمعہ دی اذان دی دورو کدروں آواز ہونی نا تے بابا جی نے بکریاں نو کٹھیا کر کے نا تے ایک لکیر ایک دائرہ لگا دینا، حصار کر دینا تے آپ نے نماز پڑھن چلے جانا، جمعہ پڑھ کے آنا تے بکریاں دائرے دے اندر بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا، نہ بکریاں باہر جا رہی ہیں تے نہ شیر اندر جا رہا، آپ فرما دینے انجی جدو مرشد دی بارگاہ چا آ جائیے نا تے بیعت ہو جائیے نا پیران دے، لوگ کو پوچھ دینے ولیاں دے بوئے جائیے تے کی ملدہ بیعت ہو کے کی ملدہ ہے، آپ فرما دینے جدو مرشد دی نگاہ چا آ جائیے نا تے بیعت ہو جائیے تے ولی اپنے مرید ارد گرد طریقت شریعت ایک لکیر لگا دیندہ ہے، نہ شیطان گناہ کراون اندر جا سکتا ہے تے نہ نفس گناہ کراون باہر جا سکتا ہے، اے دیتے میں دلائل دے ماتے الحمدللہ پھر مڑ وقت درکار ہے، حضرت حود علیہ اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ آج جڑے میں بنائے نے انہاں دا کی بنے گا، اللہ فرمائے انہاں نو کھڑا کرو تے انہاں دے ارد گرد ایک کتار تے ایک دائرہ تے ایک لکیر لگا دیو، حصار کر دیو، اللہ دے نبی حود علیہ السلام نے اپنی امت دے ارد گرد حصار کر دیتا، ایک لکیر تے دائرہ لگا دیتا، طوفان آیا، اتنا تیز طوفان آیا کہ پہاڑاں دے نال ٹکرا کے کافی ٹکڑے ٹکڑے ہو گئے، مگر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے سننا او اس طرح کر کے تے اپنے متھے دا پسینہ پہ صاف کر دینے، اللہ دے ولی دی بارگاہ حضرت نگینہ رحمت اللہ علیہ دی بارگاہ چا آمن والے ہو، دائرے دے بار اتنی تیز ہوائے کہ کافر اڑ کے پہاڑا نہ ٹکرا کے ٹکڑے ہو رہے،
تے دائرے دے جڑے اندر کھڑے انہاں دے متھے دا پسینہ بھی نہیں سکدا اسی ایویں نہیں داتا صاحب جاندے ایویں نہیں چورا شریف جاندے ایویں نہیں بابا فرید جاندے ایویں نہیں بابیاں کو لاؤندے سانو پتہ ہے بچدا او یہ جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا جڑا انہاں دے دائرے چ آ جاندا جڑا انہاں دے دائرے چ آ جے بچ جاندا گرامی قدر حضرات حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ کو ایک مرید آئے تو انہوں نے عرض کی تھی حضور آج جڑا زمین دا مربع ہے نا یہ میں توہانوں ہدیہ تک پیش کرنا تحفہ تک پیش کرنا تے ان دا لنگر پکا کے تے مریدوں کو کھلایا کرو چند دن بعد قبضہ گروپ والے آ گئے وہ کہنے لگے بابا یہ زمین ساڑی ہے آپ نے فرمایا بھائی منو تے مرید نے ہدیہ دیتا ہے تحفہ تے نظرانہ پیش کیتا انہاں جا کے قاضی دی عدالت جب بابا فرید تے مقدمہ کر دیتا جب بابا فرید آئے نا تے قاضی کہنے لگا بابا جی اس زمین کے لیے بابا جی فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی پروف بابا جی فرمان لگے بھائی کاغذات تے کوئی نہیں میں نے تے مریدہ نے نظرانہ دیتا ہے او قاضی کہنے لگا پھر بابا زمین تیری تے نانا ہوئی تے بابا فرید ہاس کے فرمان لگے پھر رجسٹریاں کی کرنیاں نے آجو زمین کو پوچھ لینے تو کی دی ہیں تے قاضی کہنے لگا بابا کدے زمینہ بھی بولیاں نے فرمان لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے نوجوانوں جڑے ویلے وقت مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید مریدہ نہ لے آگئے تالی دے بلنے دے کھلو کے بابا فرید فرمان لگے قاضی پوچھ زمین کی دیئے قاضی زمین دے پہلی والے بے کے کہن لگاؤ 10 زمین کی دیئے پہلی دے ذرے ذرے تھی آباد آئی او قاضی آقا دیا نے آپ لکھے جنہ رہ جائیں اے دنیا دی زمین میں فرید دیئے جنتی زمین میں فرید اللہ اکبر یا رسول اللہ جنہوں سمجھ آؤ ہم ذرا ولی دے دوسرے ترجمے تے غور کریے الولیو الاقرب ولی او ہوندہ جڑا قریب ہوئے اللہ بھی ولی ہے نا مومنہ دا تے اللہ فرماتا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ میں تیری شارک تو قریبا نبی بھی ولی ہے تے النبی اولا بالمؤمنین من انفسہم نبی جان تو بھی زیادہ قریب ہے آؤ ہن میں دساں ولی کی میں قریب ہے ولی کی میں قریب ہے یاد رکھیو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا بڑا معروف واقعہ نا کہ حضرت ساریہ نو ایران بھیجیا جہاد کرنے واسطے نحامت دے اندر تے آپ نے فرمایا یا ساریت الجبل یا ساریت الجبل یا ساریہ الجبل تے مدینے دے لوگاں تاریخ لکھ کے رکھ لئی کہ حضرت عمر فاروق مدینے بیٹھ کے انہوں آبادہ پہ ماردن جڑا ایران گئے آئے ایک مہینے دا سفر سی ایک مہینے بعد حضرت ساریہ آئے کہ آپ نے فرمایا لو بھائی ایران فتح ہو گیا لوگاں پوچھے حضور کیویں فتح ہویا فرمایا ہار چلے ساں عمر فاروق دی آواز گئی سی پوچھا عمر مدینے بیٹھے تسی ایران بیٹھے تے آواز کنی گئی آپ نے فرمایا رب کعبہ دی قسم ایران میں انج لگ دا سی جی میں عمر میرے موڑیاں تے بیٹھ کے پیا بول رہا ہے ولی قریب ہوندہ نا آؤ دساں کی میں قریب ہے ایک بات تھی ختم نہیں ہوئی حضرت عمر فاروق دے بچپن دا لنگوٹیا یار سی وہ مکے رہندہ سی ایک گل سنی تے مدینے آ کے نا تے مدینے دی گلیاں چا آوازاں پیا دے بے اوے عمر اوے عمر اوے عمر کوئی ایک مربع دا چودھری کو 2 مربعاں دا چودھری کو 3 مربعاں دا چودھری عمر فاروق ہوئے جڑا 22.5 لاکھ مربع میل دا کلہ ہی وارث تے او جڑا بیلی سی نا بچپن دا او نہیں ویکھدا میرا یار پیر صاحب بن گئے میرا یار عالم دین بن گیا میرا یار وزیر اعظم بن گئے جڑا لنگوٹیا ہوئے نا او اونجی بلاندہ جی میں بچپن چ بلاندہ سی او کہندا تہاڈا ہوئے گا میرا تے یار ہے
وہ بھی آ کے حضرت عمر فاروق نے آوازہ دے اوے عمر اوے عمر اوے عمر. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے مدینہ دی گلی چوں پھڑ کے سینے لگایا. فرمایا بیلیا کدھر آئے ہیں؟ کہنے لگا عمر میں سن کے آیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی تے آواز بھی پہنچائی تے مدد بھی کی تھی. فرمایا ٹھیک سن کے آیا ہیں. کہنے لگا عمر بچپن یاد ہی؟ فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہی تو تے میں اونٹ کٹھے چار دے سا. فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواچ جاندا سی. فرمایا یاد ہے. یاد ہی تیرا ابا خطاب تینوں ماردا سی. فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہی تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندا سا. فرمایا یاد ہے. کہنے لگا عمر پھر میں تینوں مکے تو مدینے آئی پوچھنے آیا ہوں بچپن سے تیرا اونٹ گواچ دا رہا تینوں نہیں ملدا رہا تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندا رہا اج بیٹھا مدینے انہیں ویکھدا ایران انہیں دس اکھ کتھوں لئی حضرت عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں یار نو سینے لگا کے فرمان لگے تے لیا کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے ادوں تیرا یار شاہ ہن محمد دا یار یار تیرا ساہن یار محمد عربی دوا تے جڑے یار محمد عربی دے ہو جان پھر انہاں کول دور تے نیڑے ختم ہو جاندے نے. الولی الاقرب ولی او ہوندا جڑا قریب ہوئے. آ بیٹھے علی پور سیدہ دے تاجدار اجازت ہوئے تے گل سناواں انہاں دے بابیاں دی. یا اللہ انہاں نوں اونچا بولن دی توفیق عطا فرما. یا اللہ جڑا اونچا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. ہونے لگ پتہ نہیں جانا حضرت جی امی نو تے ابی کہندر جی کہندر رواج ہی نہیں نہ رہا تے ابو نو تے کوئی نصیباں والا ایک ہی بندہ جنہوں جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے. میں اے نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو. یا اللہ جڑا اپنی امی نو جی آکھو بھی بولے سبحان اللہ. جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی بنا دے. جڑا ایس تو اچھا بولے آج صغیرہ کبیرہ سارے گناہ معاف کرا کے جاوے. اثر دی نماز دا ویلا تے علی پور سیدان دی زمین ہے. فاروقی صاحب حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دی امی جان روٹیاں پہ پکان دے سان تے عرض کی تھی امی جی اجازت ہوئے تے چورا شریف پیرانوں میلا ماں. ماں سیدزادی فرما لیے شاہ جی روٹی کھا کے جائیو. عرض کی تھی اماں جی اجازت ہوئے تو کدھر رستے چنا کھا لما. ماں نے اجازت دی تھی ٹورے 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 تے چورا شریف ہی چلے گئے. کتھے علی پور سیدہ ناروبال ضلع تے پسرور دا علاقہ تے سیالکوٹ دا علاقہ کتھے ضلع اٹک دا چورا شریف. جنہ بابیاں زیارت کی تھی انہوں نے پوچھو چورا شریف دے باہر ایک پانی دا نال ہے تے اس علاقے دی زبان جو انہوں کسی آخ دینے. وہ کسی بھی بابے چورے والے دی کرامت ہے کہ پتھر جو پانی پہ نکل دائے. آج بھی جڑا بیمار پیوے رب شفاواں عطا کر دائے. حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جدو کسی تے پہنچے نا تے ادھر فقر محمدی تا تاجدار حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ چراہی گیلانی رحمت اللہ علیہ بھی تشریف لے آئے. مرید نے مرشد دی قدم بوسی کی تھی تے بابا جی حضور فرماتے نے جماعت علی بھوک لگیا. عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے. بابا جی نے بغل چو 2 گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے. پیر جماعت علی جا فرماتے نے میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں. نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں. بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے. بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے. عرض کی تھی لجے پالا سوچ لیا گرم روٹیاں کتھوں آ گئیاں. فرمایا چپ کر کے کھائی جا یہ کدھروں نہیں آیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سا میں ہوئی جا کے لے. الولی والاکرم آخر اختتام کریے. زندہ باد ماشاءاللہ سبحان اللہ. لو بھائی آخری شعر سن لو تے اس تو بعد ایک بس چھوٹی جی بات سن کے میرے موضوع دے مطابق میں اجازت چاہواں. چلیے پیر باہو دے دربار تھے کتنا گل کراں اور اونچا بولو سبحان اللہ.
صاحبزادہ صاحب کہہ رہے کہ او شیر ضرور سنایا جڑا چورا شریف پڑھیا سی تے میں بس اوہی سناون لگا تے اوتھے جڑا ماحول بنیا او ساری دنیا نے پھر ویکھیا. عارفہ دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہوئے جیڑا دھوبی وانگن چھٹے میل اکھی کر دے بیچیتا بچ ذرا میل نہ رکھے میرا مرشد ویسے مینوں بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو کہ جگ جگ جیوے میرا مرشد باہو پھر جم جم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے بچھوڑا مار دیندہ دل براندا میری ملت دے نوجوانوں بچھوڑا مار دیندہ دل براندا سائے کماں تے میرا مرشد وسے منو ویچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے ہو مرشد باہو جڑا لولو دے ویچ وسے ہو. افغانستان دا شہر کابل بخارا شریف تے ایک بابا جی ٹورے جنہ دا نام ہے شہنشاہ نقشبند تاجدار نقشبند زہد الانبیاء کاشف رموز حقیقت ہمائے اوج لاہوت حضرت بابا جی شیخ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ ساڑھے نقشبندیاں تے پیشوا او بابا جڑا دل وال انج جھاتی مار دیتے دل ہوتے اس میں اللہ نقش کر دیندہ. حضرت پیر کلال رحمت اللہ علیہ کے دن گزر رہے نا تے حضرت شہنشاہ نقشبند مٹی دے برتن پہ بنا دے سان تے پیر کلال رحمت اللہ علیہ جڑے برتن وال ویکھن اسے برتن تے لکھیا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ اللہ دا آواز آیا وے کلی وے فقیر دی وچوں
ایک باری حضرت خواجہ شہنشاہ نقشبند گزر رہے تے ایک برتن بنان والا نا برتن پہ بناوے نا کمیار تے آپ جی دے تے نگاہ کرن برتن دے اتے لکھا ہوئے اللہ اللہ انہیں آکھیا اے نقشبند عالم نقشے میرا ببند نقشے چنان ببند کے گویند نقشبند آکھیا پانڈیاں تے لکھ سکنے تے اے بھی مٹی دے تے میں بھی مٹی دا اینا تے لکھ دیو تو میرے تے بھی لکھو میرا بھی دل مٹی دائیے پھر بابا جی جدھر نگاہ کر دینے اسے دل اتے اس میں اللہ ذات لکھا جاندہ ہے مشہور ہو گیا نقشبند او شہنشاہ نقشبند ایسے افغانستان دے شہر کابل چو گزر رہے تے مریدین نے نا زیارت لی کٹھے ہو گئے حلقہ ارادت طریقے دی زبان چکما حلقہ ارادت بنا لیا کافران دی 10 سال دی بچی بازار چو گزر لی تو انہیں وکھیا رش بڑھائے بچیاں نو بھول جاندہ کاما کڑے آئے ساں بچے رش وچ شامل ہو جاندے بچی ایک بابی نو آکے کہنے لگی اتھے کیے تے بابا کہنے لگا بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے او بولے جدے آئے ہوئے نے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے بچی کافران دی انہوں پتہ نہیں پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ کہنے لگی بابا پیر کی ہوندہ ہے بابا کہنے لگا آ بیٹی میں تینوں بکھاموں نے اس طرح کر کے شہنشاہ نقشبند والے اشارہ کیتا بچی دی نگاہ جدو ولی دے چہرے تے پینا الذین اذا رؤوا ذکر اللہ اور جنہوں نے ویکھیں خدا یاد آ جائے بچی توڑ کے بابا جی دے قدم پھڑ لے تے کہنے لگی بھی ایڈیا سونیا بابیا میں تو کون ہے میں فرمایا بیٹی میرا نام بہاؤدین نقشبند بخاری ہے میں بخارا شریف تو آیا تے کہنے لگی حضور لوگ کیوں جمانے فرمایا بیٹی میرے مرید نے میری زیارت کرن آئے نے تے کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے بابے نے ایک کو جملے چی سارا تصوف بیان کر دیتا آپ نے فرمایا جدو بیٹی کسی دے مرید ہو جائیے نا پھر زندگی چکا دے اوکھا ویلا آوے تے پیرانوں آواز ماریو تے پیر کم آ جاندے نے بچی کافران دی کہنے لگی بابا جی اوکھا بیلا تے آئی جاندہ ہے تے میں نو بھی مرید نہیں بنا لیں دے بابا جی نے کلمہ پڑھا کے مسلمان کی طرف بیعت کر کے فرمایا جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر تے بچی ٹوری نا تے ٹور دے مڑ کے کہن دی اوکھا بیلا آیا تے بلاواں گی تے پھر آؤ گے نا فرمایا بیٹی کدے بیٹی اوکھا تے بارہ بیل آیا کدے زمانے چ بھیڑ بنی نا پھر بلاوی تے اسی آ جاواں گے بابا جی بخارا شریف واپس چلے گئے بچی گھر چلی گئی تے گھر جا کے بچی نے کسوں نے دسیا نہیں کہ میں ایمان قبول کر کے آئیاں سائیاں دی نظر سولی ہوئے نا سمندری والے ہو تے رب عروج بڑے دے دا یہ دی وضاحت دیما تے وقت درکارے بابا جی حضور دا چکے بیان بھی ہے میں جلدی جلدی اختتام اللہ چلے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی تے چند جنہ چ بچی سارے بادشاہ ہوا نوکران دی سردار ہیڈ سرونٹ ہو گئی باقی نوکران حسد کیتا کہ بچی نو کسے طریقے نوکری تو معزول کراؤ بچی نے ہار تے چوری نہ کیتا پر بادشاہ دا ہار چوری کر کے نا ہیرے آندہ تے بچی دا نام لگا دیتا گیا چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے تھکا مار دیو بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کیتی میں پیراں والیاں میں چوری نہیں کیتی جڑے پیراں والے ہون چوریاں نہیں کر دے نمازاں نہیں چھڑ دے جڑے پیراں والے ہون وہ جھوٹ نہیں بول دے کبھی میں پیراں والیاں میں چوری نہیں کیتی پر بچی دی سنن والا ہی کوئی نہیں جدو این سزا دا ویلا آیا نا تے بچی دی اکھیاں تے پٹی بند کے نو محل دیاں سیڑیاں چڑھاواں لگے نا تے بچی نے روندے جدو پہلی سیڑھی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا بابے آکھا سی کدے اوکھا ویلا آیا تے بلامی پھر اسی آ جاواں گے خیال آیا آواز ماراں تے عقل نے آکھا آواز تے مارے بابا تے بخارا شریف چلا گیا ہے کتھے کابل تے کتھے بخارا ہن بابا کھویں آوے گا عشق نے راہبری کیتی تے آکھا تو آواز تے مار بچی نالے مال دیاں سیڑیاں چڑھ دیاں نالے منہ بخارے والا کر لے آؤ نالے رو کے کہن لگی وے بابا جلدی آ جاؤ نالے سیڑیاں چڑھ دیا نالے آبازوں مار دیئے تے کہن دیئے بابا ذرا جلدی آ جا میری جان چلی آیا جا تو آکھے اسی بلامی میں آ جاواں گا نالے سیڑیاں چڑھ دیئے نالے آبازوں مار کے کہن دیئے بابا آ جا بابا جی آج نہ آیا لوکا میں نے مارنے نے سنیاں دا پیر کوئی نہیں نالے سیڑیاں چڑھ دیئے نالے رون دیئے کہن دیئے ذرا جلدی آ جاؤ بچی چھاتے تے آگئی ہے جے پاپا نہیں آیا محل وال کھلو کہ انہیں بخارے والے چہرہ کر لے آؤ کہن لگی بابا